کدو تک اپنے پیچھے ٹان گڑیاں کر دیا لاندے جاؤ گے؟ کدو تک انہاں جوانوں نو اپنے بٹ مین رکھو گے؟ کدو تک ذاتی گن مین تے ذاتی جناب گھر دے مالی تے کدو تک بناؤ گے یار؟ آخر ایک دن تو بھی سوچ دیں کہ ایسی کدے واسطے بھرتی ہوئے سی؟ ساڑھا G3 اتحاد کدے واسطے رکھایا سی؟ سانو اتنی ٹریننگاں کدے واسطے دیتیاں سن؟ کشمیر بھی لٹ گیا تو اڈے جو سے ہوتے جناب جو کانوں تے نہیں رہیں گی. آج غزہ دے بچے اور جناب کائنات دی بڑی دہشت گردی ہیں جی دہشت گردی کدی ہسپتالوں ہوتے بھی کسی نے بم مارن یار، زخمیاں ہوتے بھی کدے کسی نے بم مارن، بچے ہوتے بھی کدے کسی نے بم مارن، اور عورتوں ہوتے بھی کسی نے بم مارن. اقبال کہندا کیا نہیں ہے اور کوئی غزنوی کارگاہ حیات میں. اسی کیڑے زمانے جی آئے یار، کیڑے زمانے چاہ گئے کہ 57 اسلامی ممالک انہاں دے جناب صدور، انہاں دے وزراء اعظم، انہاں دے سپہ سالاروں دے نام لیندے نہیں تھک دے کہ وہ کدھر گئے 57 اسلامی ملک، وہ کدھر گئے 57 اسلامی مردے؟ ایتھے کسے دے خلاف گل ہو جائے شام تک بندے چھک لیتے جانن. اور میں کیا ہوتا غزہ دے وچ بیت المقدس دے واباسیوں دے ہوتے بم گرا دیتے گئے، انہاں دا تو جرم ہی کوئی نہیں، اور جنگ دے بھی کوئی اصول ہوندے. میرے آقا مولا صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے غزوہ احد جان تلوار بلند کی تھی کر کے فرمایا کون ہے جو اس کا حق ادا کرے گا؟ بہت سارے صحابہ گیا ہے، حضور نے نہیں عطا کی تھی. حضرت ابو دجانہ آ گیا، عرض کی تھی یا رسول اللہ اس کا حق کیے، اے دسو اس کا حق کیے؟ فرمایا اے جس کے ہاتھ میں چوبے ہو میدان چو نہ نسے. سارے نس گئے ہو یار. آج تا موقع سی، آج تا جناب توڑے گرے ہوئے مرال بھی آسمان نہ لگ جاندے. آج تا موقع سی کہ جناب تسی امت مسلمہ دی او بائیڈن امریکہ دے ایئرپورٹ تے اتر گیا، انہاں دا وزیر خارجہ انہاں دی اسمبلی چ بول گیا، اس امریکہ دا جناب بائیڈن صدر او اسرائیل دے ایئرپورٹ تے اتر گیا، اور جناب بائیڈن جناب وزیر خارجہ انہاں دی اسمبلی جا کے خطاب کہندا کہ اسی توڑے ناڑاں تے جناب فلسطینی سوچ دیتا ہونن کہ اے پونے 2 ارب مسلمانوں تا قبلہ اول ہے. ایس دے نال کون ہے؟ ایس دے نال کوئی بھی نہیں جناب. اے چھکے تے چوکے تے نچن والے کور رہ گئے، اے ہن محمد عربی دے غلام نہیں رہے. اگر تسی نہیں رہے تے کلمہ جا کے واپس کر دیو کہ حضور اسی تواڈے کلمے دا پاس نہیں رکھ سکدے، اسی بیت المقدس دا پاس نہیں رکھ سکدے، اسی ہن نچن والے رہ گئے ہاں، اسی ہن ترانے ریلیز کرنے والے رہ گئے ہاں. ساڈے اندر ہن غیرت ختم ہو گئی. جا کے واپس کر دیو، کلمہ بھی واپس کر دیو، قرآن دی آیتوں کر دیو. یا جناب کہو کسی انہوں نہیں مندے سبحان اللذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصی. ایک جناب تسی آکھو کیا ساڑھے میں ساڑھا مسجد اقصی نہیں؟ اوہ میں نے دسو ایک چودری دے نال سلام دعا ہوئے تو اس علاقے دا ڈی پی او بھی ادھر منہ نہیں کردا، وہ کہندا چودری صاحب اپنے بندے نو سمجھاؤ کوئی گل نہیں. خیر جناب انچی دی بھی ہو گئی تو توڑا کوئی گل نہیں، اپنا ہی بندہ یار 57 اسلامی ممالک دا قبلہ اول ہوئے تو رات کو بمباری کر دے ہوں. کدھر جائیے یار، کس نو در سنائیے؟